الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امداد کن اجر الجغم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدیولی قطب عالم پناہ بحالے غریباں ہو خدا را یقنگا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑی الصلاة والسلام علیکہ یا الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکت ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خانان شیری بیان بانیان محفل نقیب محفل آج دی پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھائی محمد عمران امین نقشبندی کوٹوی مجددی صاحب آپ نے اپنے والد محترم محمد امین مرحوم ہونا دے اشال ثواب واسطے ہر سال کی طرح اس سال بھی ذکر رسول صلی اللہ علیہ وسلم دی محفل سجائی میزبانی دا شرف بندہ فقیر نو بھی بخشیا آپ باب نو بھی مہمان نوازی دا مہمانی دا شرف بخشیا تو سبھی مہمان بن کے آئے بخوبی واقف ہو کہ میں بالکل گھر دا فرد ہاں سبق سنانا مقصود ہے بیان کرنا مقصود نہیں چونکہ وقت یہ بھی اساں آپ ہی یہ تو تک بھی لے آنے تھے آگے بھی لے کے جانا ہے باقی دور تے مالک دے ہاتھ تھے چھے اللہ انسان بھی تھوڑا دے اختیار دیتا ہے تو مسند صدارت پیر طریقت راہبر شریعت پیر محمد مشتاق رضوی صاحب دامت برکات بلالیا اسٹیج کی زینت عالم نبیل فاضل جلیل عالم باعمل خطیب اہل سنت حضرت علامہ مولانا الحافظ وقاری عبد الرحمن نقشبندی صاحب دامت برکات ملالیا اور دیگر دوستان دا گلدستہ بھائی محمد ظہیر عباس اتاری صاحب بھائی محمد رضوان صاحب بھائی محمد محسن صاحب حافظ عبد الرحمن اور بھائی محمد احمد علی نقشبندی کوٹوی صاحب عابد حسین چرائی صاحب یہ ساری آپس دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر دی وجہ تو منسلک نے تو اللہ کریم دی بارگاہ چ دعا ہے اللہ کریم ذکر رسول کر دیں ایکا رکھے جس دن رائی دے دانے برابر بھی کسی دے دل چ میل ہوئے کھوٹ ہوئے وہ بالکل بھی ایک قرب چ نہ بیٹھے جتنی دیر اللہ سانو کٹھیاں کر کے بٹھاوے
حضور دیاں گلاں کرن دی اللہ توفیق عطا فرماوے۔ تو جتنے بھی دوست نے اللہ کریم سارے دی خیر فرمائے۔ بھائی عمران صاحب نے میں حکم دیتا ہے باپ تے بیٹی دے پیار دے حوالے نال گفتگو کرنی ہے، تو سادہ جی بات میں کرنا چاہنا۔ بلو بھائی بھی تشریف فرمانے، اہل بیت اطہار دے نال بڑی عقیدت رکھ دیں، بڑی محبت رکھ دیں۔ کائنات عالم دے اندر بندہ تاریخ پڑھ کے ویکھے، حدیث پڑھ کے ویکھے، نبی پاک صلی اللہ علیہ وسلم ورگا باپ کوئی نہیں تے سیدہ فاطمہ زہرا جیسی بیٹی کوئی نہیں۔ باپ تے بیٹی دا پیار ویکھنا ہوئے تے ساری کائنات جھاتی مار کے ویکھو، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جیسا بابا نہیں تے سیدہ فاطمہ جیسی بیٹی نہیں۔ تے اے بیٹی ایسے شان والی ہے، ایسے مقام والی ہے جنہوں جم دیا گود مصطفیٰ دی ملی ہے۔ اے او بیٹی ہے جنہی تربیت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائی۔ تے اے او بیٹی ہے جس بارے حضور فرما دیں کہ ہر کسے دا نسب، ہر کسے دی اولاد پتران تو چل دی ہے، میری اولاد میری تھی فاطمہ زہرا تو چلے گئی۔ اس بیٹی دے مقام بلا البرا تے پھر اے او بیٹی ہے اس گرانے نہ تعلق رکھ دیئے جس گرانے دیا سخافتان دا ذکر بھی اللہ قرآن اچ کر دے، جس گرانے دی پاکی دا ذکر بھی اللہ قرآن اچ کر دے۔ ایسا سخی، ایسا نجپال تے ایسا پاک گرانا کہ جی اینا دی سخافت دی گل آبے تھے اللہ دا قرآن کرے، جی اینا دی طہارت دی گل آبے تھے اللہ دا قرآن کرے۔ تے ایمانداری نہ دوستو کائنات عالم دے اندر اس بیٹی کا کردار کیسا ہوئے گا جی دی تربیت ساری عمر امام الانبیاء نے کیتی ہوئے گی۔ پہلے تے میں قرآن شریف دے وچوں ایک دو آیات احباب دے سامنے تلاوت کراں کہ ایک ایسے گرانے نہ تعلق ہے جس گرانے دیا سخافتان دا ذکر اللہ کر دے، جس گرانے دیا طہارتان دا ذکر اللہ کر دے۔ تسا سبحان اللہ فرماؤ تے میں قرآن پڑھا بے انج نہیں اچھا بولو سبحان اللہ۔ تو اللہ کریم نے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ نے ارشاد فرمایا ایڈا نجپال گرانا ہے، اگر اینا دے دروازے تے منگتا قیدی بن گیا دے خالی نہیں موڑوے، اگر اینا دے دروازے تے منگتا بن کے یتیم آوے تے خالی نہیں موڑوے، اگر اینا دے دروازے تے منگتا بن کے مسکین آوے تے خالی نہیں موڑوے۔ اس گرانے دی سخاوت دا ذکر بھی اللہ قرآن تے پیا کردا ہے، جدو طہارت دی باری ہے اللہ فرمائے انما یرید اللہ وَلِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اونے دیوالی دے غلاموں نمازی دیواری ہے، اللہ فرمایا حکم میں نمازی پلیتی دے نیڑے نارے، متقی دیواری ہے حکم ربی آگیا پلیتی دے نیڑے نارے، جدو زاہد دیواری ہے دلا بدا حکم پلیتی دے نیڑے نارے، جدو یافت دیواری ہے اللہ فرمایا پلیتی دے نیڑے نارے، تبا تابی دیواری ہے فرمایا پلیتی دے نیڑے نارے، جدو صحابی دیواری ہے حکم میں پلیتی دے نیڑے نارے، ولی گوش متم بدار دیواری ہے اللہ فرمایا پلیتی دے نیڑے نارے، پر جدو نبی دیار دیواری ہے تے پلیتی نو حکم نبی دیار دے نیڑے نارے۔ ایڈا پاک تے سخی گرانا ہے جدی سخاوت دا ذکر بھی اللہ قرآن چ کر رہا ہے، جس گرانے دی طہارت دا ذکر بھی اللہ قرآن چ کر رہا ہے۔ ایسے ماں سے سنی ماں دا پتر کہتا ہے بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گرانا یا بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ۔ تیرے ٹکڑوں پہ بنتا ہے زمان
نبی دے در دے ٹکڑے کھا کے پلدا ہے ہاتھ بلند کر کے میرے نال گواہی دے وے تیرے ٹکڑوں پہ پلدا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلدا ہے زمانہ یا بڑا لجپال ہے تیرا ترانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلدا ہے زمانہ یا سخاوت دے چرچے بھی اللہ دا قرآن کرے اس گرانے دی پاکی دے ذکر بھی اللہ دا قرآن کرے تو میں اس گرانے وچوں اس بیٹی دی عظمت چھیڑا لگا جس بیٹی دے مقام جی کائنات وچ بیٹی آئی کوئی نہیں اللہ کریم نے یکے بعد دیگرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو چوتھی بیٹی حضرت فاطمہ زہرا عطا کی تھیاں تے نبی پاک نو خبر ملی کملی والے اللہ کریم نے بیٹی عطا فرمائی ہے سرکار خرامہ چلے مولانا راز صاحب آجو سٹیج سے ماشاءاللہ آجو کاموں کی تو خطیب پاکستان حضرت علامہ مولانا الحافظ وقاری محمد نادر حسین نقشبندی صاحب دامت برکاتہم العالیہ اور میں دعا گو ہاں اللہ کریم اس پکیزہ محفل پاک دا صدقہ مولانا نادر صاحب دے بھائی دا بیٹا چھت تو گریا تے چلڈرن ہاسپٹل دے اندر داخلے اللہ کریم میلاد پاک دا صدقہ سے تے کلی عطا فرمائے عزیزان گرامی قدر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خبر ملی کملی والے اللہ کریم نے بیٹی عطا فرمائی ہے سرکار خرامہ چلے نا تے حضور گھر آئے تے آ کے نبی پاک علیہ السلام نے سیدہ زہرا پاک نو چکیا تے حضور سینے لا لیا سینے لا کے میرے نبی نے بیٹی دا متھا چومیا تے متھا چوم کے نبی پاک فرماتے نے خدیجہ کام نہ کری اللہ یکے بعد دیگرے منو بیٹیاں پہ دیندا ہے پر آپ میری دھی ایڈی شان والی آئی ہے پھرے کی فرش تے چرچے عرشاں تے ہون گے یہ تو پہلے بھی یہ میری بیٹی نہیں آئی یہ تو بعد بھی یہ میری بیٹی نہیں آوے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیٹی کا نام رکھیا فاطمہ کی نام رکھیا اونچا کی نام رکھیا فاطمہ عرض کیتے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹی کا نام فاطمہ کیوں رکھے ہے میرے نبی فرمایا فاطمہ فاطمہ جو نکلے ہے فاطمہ دا معنی آزاد میری بیٹی فاطمہ آپ بھی دوزخ تو آزاد ہے تے جڑا زہرا پاک نہ پیار کرے گا رب انہوں بھی دوزخ تو آزاد فرما دے گا تے جو تو نبی پاک اپنی بیٹی نو چوک کے پیار کر دینا آج کوئی بڑا پیار کرے اپنی اولادنا متھا چوم دے گلہ چوم دے لب چوم دے نبی پاک جدوں بھی زہرا پاک نہ پیار کر دینے نا تے سرکار سیدہ زہرا پاک نو چوم دے بھی نے تے سونگ دے بھی نے عرض کیتی یا رسول اللہ لوکی پیار کرن تے بس چوم دے نے تسی چوم دے بھی ہو تے سونگ دے بھی ہو میرے آقا فرمائے میری بیٹی دا نام زہرا کہندے نے کلی نو میں فاطمہ نو سونگنا مینوں جنت دی کلی دی خوشبو آوندی ہے میں فاطمہ نو سونگنا جنت دی کلی دی خوشبو آوندی ہے نبی پاک دے غلاموں سرکار نو بیٹی نہ کتنا پیارے کون ہے دیوانی دے غلاموں نبی کریم دے صحابہ فرما دے نے میرے نبی نے اپنی بیٹی دے نال لینا پیارے اسی جدوں بھی کملی والے آقا دے نال گل کرنے ابو بکر صدیق کہنے گل کرن تو پہلا میں کہنا فدا کا ابی و امی یا رسول اللہ کملی والے میرے ماں پہ قربانے ہو جا جناب عمر فرما دے جدوں نبی کریم دے نال میں گل کرنا گل کرن تو پہلے میں بھی کہنا فدا کا ابی و امی یا رسول اللہ کملی والیا تیرے تو میرے ماں پہ قربانے ہو جا جناب عثمان پاک فرما دے میں نبی کریم نہ جدوں بھی گل کرنا میں کہنا فدا کا ابی و امی یا رسول اللہ کملی والیا میرے ماں پہ تیرے تے قربانے ہو جا جناب مولا علی فرما دے میں جدوں بھی گل کرنا میں کہنا فدا کا ابی و امی یا رسول اللہ کملی والیا میرے ماں پہ تیرے تے قربانے ہو جا
پر جدو تیرا تے میرا نبی اپنی بیٹی نہ گل کردا ہے نبی کریم فرماتے نے فدا کا ابی و امی یا فاطمہ یہ سارے جگ دے ماپے محمد دے قربان نے محمد دے ماپے تیرے تے قربان محمد دے قربان تے بیٹی محمد دے ماں پہ تیرے تے قربان میرے نبی انج بیٹی نہ پیار کر دے حضور فرماتے نے سارے جگ دے ماں پہ محمد تے قربان نے بیٹی فاطمہ محمد دے ماں پہ تیرے تے قربان تے اللہ کریم نے چوتھی بیٹی نبی پاک نو عطا فرمائی آج کسے دے کر بیٹی جمے تے باپ بھی روندے تے ماں بھی روندی ہے تے جا کے پوچھو روندے کیوں جے اکھے دھی جم پئی ہے او میں کہ بدبختہ متھے تے پٹ پانا لیا جے دھیاں جمیا شان گھٹ دی ہوندی تے رب یار نو چار دھیاں عطا نہ کردا اللہ یار نو دھیاں دے کے دسنا چاہتا لوگوں بیٹی پیدا ہوئے تے متھے وٹ نہیں پانا تھی محمد دے ویڑے بھی آوے تے رب دی رحمت ہی بن کے ہوندی ہے بیٹی محمد دے ویڑے بھی آوے بیٹی اللہ دی رحمت بن کے ہوندی ہے تے میرے نبی دا پتہ بیٹی نہ کتنا پیار ہے جدوں کتے بھی سیدہ زہرا پاک میرے نبی نو ملن آئیاں تے ہن حضور جان تے دو جگ اٹھ کے کھلوتے او معراج والی رات یاد ہے نا نبی پاک دی سواری لا مکانہ ول جا رہی تے مسجد اقصی وچ پہنچی تے سارے نبی صفا بنا کے کھڑے نے کوئی نبی مصلی تے نہیں آ رہا کیوں اجے امام الانبیاء آن گے تے مصلی تے آپ ہی جان گے او جدے استقبال واسطے نبی اٹھ کے کھلون پر جدوں میرے نبی دی بیٹی فاطمہ آوے نا تے کمری والے دوروں ہی بیٹی نو ویکھدے نے تے میرے نبی اٹھ کے کھلو جاندے نے نبی پاک بیٹی نال پیار کردے نے اپنی جگہ تے بٹھا لیندے نے اسے بات سائیں سردار جے کہہ گیا دل مصطفیٰ دا چین تے اقرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے اقرار فاطمہ مولا علی دے گھر دا شنگار فاطمہ مولا علی دے گھر دا شنگار فاطمہ اور آیا جدوں بھی فاطمہ کھڑے ہو گئے حضور اینو کما تزیم یا کہ پیار فاطمہ اینو کما تزیم یا کہ پیار فاطمہ اور بیٹے شہید باپ نبی تے پھر آپ سیدہ جنت دی حکمران دے سالار فاطمہ جنت دی حکمران دے سالار فاطمہ اور بلیاں دی بوسہ چوکھٹ حضور دی نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی مگنائی ترے فاطمہ تو مگ مختار کل دی بیٹی مختار فاطمہ جو بھی مگنائی ترے فاطمہ تو مگ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ جدوں بھی فاطمہ پاک آئیاں نبی پاک اٹھ کے کھلو گئے توجہ ہے تو سبحان اللہ کہہ سکتے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پتہ بیٹی دی تربیت کیسی کی تھی آج کو بیٹی ننگے سے گھروں باہر نکلے آنکھوں نہ بیٹی سے تو دوپٹہ لے آج دی بیٹی آج دی بہن آج دی عورت
اگو کہہ دیئے لے آنکھ دا حیاء ہونا چاہیے تو بٹے چ کی رکھے ہے کسے بی بی نواکو بی بی دوبٹہ لیا کر حیاء کریا کر چیرہ ڈھانک کے گلی چ جائی دا اینج نہیں جائی دا اگو عورت کہہ دیئے آنکھ دا حیاء ہوئے نا تے دوبٹے چ کی ہے تے میں اسے بی بی بہن تے عورت نو پوچھنا چاہنا تیری آنکھ دا حیاء محمد دی بیٹی دے آنکھ دے حیاء تو بہتا تھے نہیں تیری آنکھ تے زارہ پاک دے حیاء نہ بہتا حیاء تے نہیں نا تے پتہ نبی پاک دی بیٹی دا پردہ کیسا ہے ایک دن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم گرمیاں دی دوپہر تے سیدہ فاطمہ زارہ دے گھر دے قریب تو گزرے نبی پاک علیہ السلام نے دیکھا کہ زارہ پاک نہ گرمیاں دی دوپہر تے تندور وچ روٹیاں لا رہی ہیں تے میرے نبی نو پتہ نہیں کتنا کو پیار آیا سرکار خرامہ چلے تے بیٹی دے کول آئے حضور فرماتے نے بیٹی جی بابا آپ پیڑا مینوں دے میں نا میں بھی روٹی نہ لاواں نبی پاک علیہ السلام نے پکڑ کے نا ایک روٹی لائی تندور وچ روٹی لا کے میرے نبی چلے گئے تھوڑی دیر گزری نا تے سیدہ فاطمہ زارہ سر دے بالاں تو لے کے تے پیرا دے نامہ تک برکا پایا ہے تے سیدہ زارہ گھروں نکلیاں تے میرے نبی دے پیچھے جا رہی ہیں حضور دی بارگاہ والا رہی ہیں تے پردے دا عالم نے دیکھے سر دے بالاں تو لے کے پیرا دے نامہ تک برکا ہے میرے نبی دی بیٹی اتنے حیاء والی ہے کہ جدے سر دا بال سورج تکی ہی نہیں جدے سر دا بال بھی سورج نہ وکھیا اتنا حیاء نبی پاک علیہ السلام دی بیٹی دا سیدہ زارہ پاک نے برکا پایا اسے باتیں سنی کہتا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے کونے دے بالی دے غلاموں سر دے بالا تو لے کے پیرا دے نامہ تک برکا پایا تے نبی کریم دی بیٹی فاطمہ میرے نبی دی بارگاہ والے آ رہی ہوں جدوں تیرے تے میرے آقا دی نظر بیٹی تے پہ گئی کونے دے والی اٹھ کے کھلو کے بیٹی نو سینے لا لیا تے سینے لا کے میرے آقا فرمایا بیٹی فاطمہ اجے ہن تے تینوں مل کے آیا میرے پیچھے کی لین آئی عرض کی تھی بابا میں تا آیا یا روٹیاں میں بھی لایا روٹی تساں بھی لا کے آئے اور ابا جی جڑیاں میں لایا نے پک گئیاں نے جڑی روٹی تساں لا کے آئے ہو پک دی کوئی نہیں کونے دے والی بیٹی نو سینے لا کے فرمایا بیٹی فاطمہ انہوں یاگ کنے چلا سکتی ہے جنہوں ہاتھ محمد دے لگ گئے جنہوں ہاتھی محمد نے لگ گئے پردے دا عالمے میں جب باہر نکلی دے سر دے بالا تو لے کے پیرا دے نامہ تک برکا پایا عزیزان گرامی قدر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بڑے نازانہ بیٹی نو پالیا حضور دا بیٹی نہ پیار ہی بڑا میرے نبی اپنی بیٹی نہ محبت ہی بڑی کر دیں تے پتہ محبت دا عالم کی ہے جو تو تیرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیٹی جو شادی کی تھی نا سیدہ فاطمہ پاک دی حضرت علی پاک نال تے میرے نبی بیٹی نو آپ علی پاک دے بیڑے چھڑن آئے تے چھڑ کے آکے نا حضور ایک پیالے چو پانی منگوایا پانی منگوا کے میرے نبی نے دم فرمایا دم فرما کے نا سیدہ زارہ پاک تے مولا علی پاک تے چھٹے مارے تے چھٹے مار کے نا حضور اللہ دی بارگاہ دعا کی تھی یا اللہ جتنی سونی اے جوڑی ہے نا ایڈی سونی جوڑی ہے کو عطا فرما یا اللہ جتنی حسین جوڑی ہے ایمیں دی جوڑی ہے کو دے اگلے جملے سنو گے تڑپ جاؤ گے نبی پاک حضرت زارہ پاک دے سر تے پیار دے کے فرماتے نے تیگے علی دے بیڑے چھڑ کے چلے ہیں ویلا تیان نہ گزاری کائنات دے اندر مرداں وچوں علی ورگا مرد کوئی نہیں
تے علی پاک دی کان تے ہاتھ رکھ کے حضور فرماتے نے علی تم ہی ویلا دھیان نہ گزاری ساری کائنات تے چاتی مار کے دیکھ محمد دی بیٹی ورگی بیٹی بھی کوئی نہیں. میرے نبی زارا پاک نو علی پاک دے بیڑے چھڑ کے گئے. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹی نو ملن آنا جانا حضور سیدہ زارا پاک نو مل کے جاندے تے اے مل کے جانا بھی دس دے جدوں تیاں توڑ دئیے نا تے پچھوں لا وارث نہیں کر دئی دیاں. تیاں نو ملن جلن جانا بھی محمد مصطفیٰ دی سنت ہے. میرے نبی زارا پاک نو ملن آپ ہوندے سن تے ایک دن ایسا بھی عالم آیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف لے تے زارا پاک بڑیاں کمزور سن. حضور فرماتے نے بیٹی فاطمہ کمزور کیوں؟ بابا جی علی پاک مزدوری واسطے جاندے نے مزدوری نہیں لبدی. اج کنے دن ہو گئے نے کھادا کچھ نہیں. او یار جنہاں دے صدقے سارا جگ پیا پلدا ہے اس گھرانے دا عالم ہے وے. بابا جی میں کھادا کچھ نہیں. نبی پاک اللہ دی بارگاہ وچ دعا کیتی یا اللہ میں تیرا نبی دعا کرنا اج تو بعد میری دھی فاطمہ نو افاقہ نہ دیویں. تے سیدہ زارا پاک واسطے میرے نبی دعا کیتی نا وہ دعا دا اتنا اثر نکلیا. زارا پاک فرما دیا نے حضور دی دعا دا صدقہ کچھ نہیں بھی نہ کھاندے. انج لگدا سی جویں ہنے ہی کھا کے بیٹھے. دعا میرے نبی نے کی تھی. عزیزاں گرامی قدر سرکار بیٹی نو ملن آتے جاتے رہنا. وہ بینا بھی آیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ظاہری طور پہ دنیا تو پردہ کر گئے. میرے نبی دا وصال ہو گیا. سیدہ زارا پاک دا اپنے باپا جان دا پیاری بڑا کون ہے دیوانی دے غلاموں سیدہ فاطمہ دی نے بھی روندیاں نے. میرے نبی دی بیٹی اپنے باپے نہ بڑا پیار کر دیئے. اپنے ابو میں یاد کر کے سیدہ فاطمہ دی نے بھی روندیاں نے راتی بھی روندیاں نے. تے رو رو کے کہدیاں نے ترگے نے دلدار دلانے ایتے بدنوں چک مہارا اجڑی مستی نظریہ ایتے کٹ دی جدیارا. نالے اپنے اپنوں یاد کر دیا نالے سیدہ فاطمہ رو دیا نے تے بابا نو یاد کر کے کہہ دیا نے تر گئے وہ سب کلے چھٹ گئے تے پاگے وچ فکرہ پاٹی دیر پرانی واگری تے ٹک گئے وچ ککرہ. سیدہ زارا اپنے بابا نو یاد کر کے دن رات روندیاں رہنا. ایک دیاڑی عورت آیا کے کہہ دیا نے فاطمہ دنے بھی رونی ہے رات بھی رونی ہے. یا دنے رونیا کرو یا راتی رونیا کرو تسی دن رات روندیاں نے. تے نبی دی بیٹی کہدی کیویں نہ رواں جنہاں نو ویکھ کے جوندی رہی. میرے بابا جان دنیا تو پردہ فرما گئے. تے زارا پاک کہہ دیا اونگیاں لگیاں والے چپ نہیں کر دے تے پاوے دئیے لکھ دلاس ہے تر جاون محبوب جنا دے تے او جاون کیڑے پاس نبی دی بیٹی دے دن رات روندیاں گزر دے. جناب مولا علی فرما دے کدیاڑے میں کام تو آیا میں دیکھیا فاطمہ کر دی صفائی پیاں کر دیاں. سیدہ فاطمہ برتن دھو رہیاں آٹا بنا رہیاں تے مولا علی آکے کہنے فاطمہ انج لگ دے طبیعت سنبھل گئی. فاطمہ میں انج لگ دے جی میں طبیعت ٹھیک ہو گئی. سیدہ زارا کہہ دیا نے علی راتی خان بچ بابل ملیا ہے. میں دامن پکڑ کے عرض کی تھی بابا دھیاں نال انج نہیں کری رہا. بابا بیٹی دنے بھی روندیا بیٹی رات بھی روندیا. بابا یا دے خوشی آ جو یا فاطمہ نو کول بلا لو. تے میرے بابا جان کہندے نے بیٹی فاطمہ تیاری کر لے صبح سارے نبیاں نو نال لے کے بیٹی میں
میری روح دا استقبال کرنے آوایا سیدہ زہرا کہتی علی میرا آخری ویلا آ گیا ہے مولا علی دا بادو پکڑیا کمرے چلے گیا امام حسن سے حسین و نبی کریم دے روزے والا توڑ دیتا ادھر سیدہ فاطمہ زہرا تے مولا علی بیٹھ گئے میرے نبی دی بیٹی کہتی ہے علی میں تر چلی علی بڑی زندگی میں تیرے نال گزاری علی میں تیرے بچیاں بھی ماں لگنی آخری ویلا آ گیا جانی بری فاطمہ ہاتھ جوڑ دیا جے کدی آواز ہماری ہوئے میں نہ سنی ہوئے علی میں فاطمہ معافی مانگنی مولا علی ہاتھ چھڑا کے فرمایا فاطمہ نانا یہ جدی گل نہ کر میں تیرے تے بڑا راضی تو نبی دی بیٹی میں فقیر بندہ بڑی سونی عمر میرے نال گزاری تے سیدہ فاطمہ کہتی علی میں تر چلی جدو میری روح نکل جائے میرا جنازہ رات نو لے کے جایا آج تک کسے میرا قد بھی نہیں ویکھیا کوئی جنازہ ویکھ کے نہ آکھے او ویکھو نبی دی بیٹی دا جنازہ بھی آ جاتا ہے علی میرا جنازہ بھی رات نو لے کے جایا مولا علی فرما دے فاطمہ گل پوری ہوئے گی سیدہ زہرا کہتے ہیں علی میں تر چلی زندگی کٹھیاں گزاری ہے علی میں تو بھول نہ جایا جے میری قبر تے آؤندے جاندے ریاض مولا علی فرما دے فاطمہ گل پوری ہوئے گی سیدہ زہرا کہتی ہیں علی میں تر چلی میری دھی زینب دا خیال رکھیا علی میرے پتر حسن دا پیار کریا میرے بیٹے حسین دا پیار کریا جنہ دیا ماما مر جاندیاں اولادا ساری عمر قدانہ لگ کے رو دیا علی میری اولاد نہ پیار کروائی مولا علی فرمانے فاطمہ بڑا پیار کرایا ادھر دونوں آپس سے گلاں کر دے ادھر امام حسن تے حسین میرے نبی دے روزے بن جا رہے تے دو سونیاں صورتاں سامنے آ گیا انہاں آ گیا پترو گھر چلے جاؤ ماں تر چلی نانے دا روزہ لب جائے گا ماں دوچی بری نہیں ہونا دونوں شہزادے اپنے گھر والے آ رہے آگے دروازہ کھڑکایا اماں تیرے پتر دونوں شہزادیاں نے آنکھیں ماں دے قدمہ تے سر رکھیا میرے نبی دی بیٹی دی روح پرواز کر گئی تے شہزادے رو کے کہہ رہے ماما والے سے فریاد لے جانے مویا ماوا والے رو رو دیا پہ چپ کر جا عزیزان گرامی یہ قدر خاندانی ایسا جا کے بھی کہنا دیا یادہ قیامت تک زندہ رہنا دیا 3 رمضان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی فاطمہ زہرا وصال فرمایا اس دنیا تو چلے گئے آج بھی انہاں دا ذکر خیر باقی ہے کیونکہ ایک خاندان ہے ایسا کہ جا کے بھی انہاں دی یاد زندہ رہے گی اگر میں موضوع نو طویل کراں تے بڑا وقت درکار ہے چونکہ اساں محفل تو پہلے ایک شیڈول بنایا سی مولانا نادر صاحب انہاں بھی ایک فرمائش کر دیتی ہے چلو میں وہ بھی پڑھ دینا تے ایک فرمائش اور بھی میرے ذمہ ہے جے تواڈی اجازت سبحان اللہ نال ہوے تے وہ بھی سنا دینا بھائی حسن دے مالک خطیب پاکستان حضرت علامہ مولانا حسین انداز حسین آواز اور آل سنت دے خوبصورت خطیب حضرت علامہ علی حسنین گردیجوی صاحب بھی تشریف لے آ رہے ہیں تو اسی کوشش کریں گے کہ ایک شعر حضرت سیدی سلطان باؤدانہ کو بھی سنیں گے سبحان اللہ وہ بابا پڑھ دیں چانگدہ بابا بولے
شور کوڑ دی نگری دا تاجدار بولیا تو اسی کوشش کر کے ایک شیر انہاں کو بھی سناں گے تو ہوں تو سبحان اللہ فرماؤ تو میں فرمائشہ پوریاں کر رہا ہوں انہیں دنوں آ جاؤں بھئی زہرا تیرے پتران دے احسان بتھیرے نے زہرا تیرے پتران دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے زہرا تیرے پتران دے اور وچ دنیا دے دسدا نہیں حسنین نجیا کوئی وچ دنیا دے دسدا نہیں حسنین نجیا کوئی اونج صاحب کردار تے انسان بتھیرے اونج صاحب کردار تے انسان بتھیرے نے زہرا تیرے پتران دے اکبر دی ازاور کی دیسی نہ ازاں کوئی اکبر دی ازاور کی دیسی نہ ازاں کوئی نت دین مسیطاں وچ آزان بتھیرے نے زہرا تیرے پتران دے آیا اے خدا واللہ قرآن اکلا ہے آیا اے خدا واللہ قرآن اکلا ہے پر زہرا دے گرانے وچ قرآن بتھیرے نے زہرا دے گرانے وچ قرآن بتھیرے نے سیدہ تیرے پتران دے تابش دیا مرزانوں دے او آپ شفا بی بی آگب دیا مرزانوں دے او آپ شفا بی بی بولنا ہی تیرے در تو لقمان بتھیرے نے سیدہ تیرے پتران دے عزیزان اکرامی قدر بس بھئی آخری لمحات پہ آخری باتاں ماں باپ بڑی ہی عظیم نعمت نے اے ان پوچھو جدے سر تے ماں نہیں جدے سر تے باپ نہیں آج بھی تو سا غور کیتا ہوئے گا پتر کرو بار جاوے تے ماں دعا دے کے بھیج دیئے انشاءاللہ خیری جامے جتو تک پتر واپس نہیں ہوگا ماں جاگ دیئے یا اللہ خیر ہوگے میرا لال نہیں آیا مالکہ خیر ہوگے میرا پتر نہیں آیا تھوڑا جب بچہ لیٹ ہو جائے نا تے باپ گھر دے اندر آکے پتہ کرے بیٹا آیا کرو وعدہ بھی نہیں آیا تے باپ جلدی نہ بار جاندے او دے یارہ بیٹیاں نے پوچھتا ہے یارو تیرا یار ہے میرا پتر تیرے نہ پھردا ہے کدے دوسرے کو جاوے گا یار تیرے نال پھردا ہے کدے تیسرے کو جاوے گا تیرے نال پھردا ہے یعنی باپ نو اتنی تلخی ہوندی ہے جدوں تک پتر گھر نہ آوے تے تساں ویکھیا ہوے گا جیدی ماں مر جائے جیدا باپ مر جائے انہاں پیچھے دعا کرنے والا بھی کوئی نہیں تے انہاں نو جا کے پوچھن والا بھی کوئی نہیں گھر آیا کہ نہیں آیا کیوں نہیں آیا یہ ماں باپ اتنی عظیم نعمت نے تے میں
آج دے نوجوان نو میسی تے پیغام دینا چاہنا ماں زندہ ہے ماں دا حیا کرنا ہے باپ زندہ ہے باپ دی قدر کرنی ہے مویاں نو تے اسی رو لینے ہیں جے تر گیا ہے ہن رونا ہن چیتا ہن چیلم ہن دسواں ہن سلانا اے دکھلاوے واسطے نہیں کرنا پہلے زندگی چونا دی قدر کرنی ہے تے پھر بعد جے ایصال ثواب دی محفل سجاؤ گے تے تانوں بھی اجر ملے گا تے جان والے نو بھی اجر ملے گا تے جے زندگی چونا دا حیا نہ کیتا ہویا تے بعد وچ دکھلاوے دی محفل سجائی اے دا کوئی اجر نہیں ملنا جے زندگی چ ماپے راضی نے سمجھی رب بھی راضی ہے تے رب دا رسول بھی راضی ہے اللہ بھی راضی ہے تے اللہ دا رسول بھی راضی ہے اس واسطے زندگی چ انہاں دی قدر کرو اسے بات مولوی آکر دے گلی گلی پیغام دے دے بنا باپ نہ ملدی راوانے تے ہندے ویر ویران دیا باوانے کونے تے بادی تے گلاموں جتا باپ مر جائے جتا پرا مر جائے شریک میں نے مار دائے نے سادہ کی بگاڑ لینا یہ داتے باپ ہی کوئی نہیں یہ سادہ کی بگاڑ لینا یہ داتے پرا کوئی نہیں جتا یپا مر گیا کٹ نگی ہو گئی جتے پرا مر گے باما دا زور مک گیا آج سیانے فرما دے ایک ہوں دئی دو یارہ ہوں دے چار پانچ نامی اور پرا دو بھی اور بڑا پرم رہ جاتا ہے یہ لگ دے جنہیں میری باواں چ بڑی طاقت ہے میرے بادواں چ بڑی قوت ہے پر بھی تمہیں بچھڑ جان بادو ٹوٹ جانے جتوں باپ چلا گیا بیڑا ویران ہو گیا کھڈ خالی ہو گئی تے مولوی آ کر دے گلی گلی جا کے کوئی پیغام دے رہے بنا باپ نہ ملدی راوانے تے ہندے ویر ویران دیا باوانے پر باوا یا خد باوانے پڑھیے لا الہ ادھن یار سارے ابھی آواز آوے تے پڑھو لا کون پیار کر دئی جویں جمن والی ماں کر دیا انج کون پیار کر دئی جویں پالن والا باپ کر ہے اپنی ماں نال دا پیار بھی کسے نہیں کرنا اپنے بابے نال دا پیار بھی جگ تے کوئی نہیں کرنا آج بھی تساں ویکھے آئے ہوئے گا پتر جوان ہو کے لاڑا بنے آئے ہوئے یار میری لڑیاں پال چاچے بابے لڑیاں پال پھپھیاں تائیاں نو چاہ چڑے آئے ہوئے ڈکرے بے کے دولا زاروں قطارہ روندا ہے انہوں پوچھی یارا تیرے یارا نو چاہ چڑے آئی آج تیرے چاچے بابے بھی چاہ پہ کر دینے ایک ماسیاں پھپھیاں نو کنا چاہ چڑے آئی تو کیوں روئے آکھے گا یارا کی کرا لاڑا تے بڑھ گیا جمن والی ماں کوئی نہیں آج میرا باپ کوئی نہیں آج کبھی ماں ہوندی تے پتہ نہیں کنا کو لاڑ کر دی آج کبھی باپ ہوندا تے پتہ نہیں کنا کو پیار کرنا انج کون پیار کرے جویں اپنا مائی تے بابا کر رہا ہے اسے واسطے میں کہنا بنا باپ نہ ملدی راوانے او بنا باپ سہارے اوکھے تے بنا باپ تے کنارے اوکھے اے نہ باج گزارے اوکھے پڑھیے لا
بھی مر جانا تسا بھی مر جانا ہے جڑا بندہ بھی دنیا تے آیا دنیا چھڑ کے جانا پوے گا پر مولوی آقب تے دن رات کوئی دعا منگیے جدو مرا میں جمعے والا روز ہوئے جدو مرا میں جمعے والا روز ہوئے تیری مدیت کلمے دا زور ہوئے جدو مرا میں جمعے والا روز ہوئے تیری میت کے کلمے دا زور ہوئے آنکھ کھلے تے نبی میرے کول ہوئے پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ مسلمانہ کسے یتیم دا مذاق نہ بناوی آج کسے کوئی ماں والے دا مذاق نہ بناوی او دے نال مذاق نہ کری جدی ماں مر گئی او دا مذاق نہ کری جدا باپ مر گیا اے میرا سارے تے آ جائے گا مولوی آقب تے کہہ رہا اے ویلا سب تے آنا ہے حافظ موت نے پھیرا پانا ہے اے ویلا سب تے آنا ہے حافظ موت نے پھیرا پانا ہے وہ جیڑا چڑیا دن ڈوب جانا ہے پڑھیے لا الہ اذ نہیں آباد ویلا الہ الا اللہ ہر بندہ اپنے جان والے نو یاد کر کے روندا ہے یہ کوئی رو رو کے کہتے نے آوے شاماں پہ گئیاں یہ تسی تور گئیو یاداں رہ گئیاں آوے شاماں پہ گئیاں یہ تسی تور گئیو یاداں رہ گئیاں وہ ڈاڈیاں تقدیراں لے گئیاں پڑھیے لا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاحب ہر بندہ دنیا تو جائے گا جیڑا بندہ بھی آیا انہوں دنیا چھڑ کے جانا پڑے گا ایتھے آ کے پکا دل نہیں لانا کسے موئی ماں والے دا مذاق نہیں بنانا کسے یتیم دا مذاق نہیں بنانا کسے مسکین دا مذاق نہیں بنانا اے بس سوچی کہ آج اولے تے ویلا آیا کل ساڑھے تے بھی آئے گا آج او دے پیارے بھی چھڑن کل ساڑھے بھی جان گے آج او یتیم ہو گیا کل میں نو بھی ہونا پڑے گا آج او دی ماں ترگی کل میری بھی جاوے گی اگر بندہ یہ یاد رکھے نا تے پھر کوئی کسے یتیم تے مسکین کا مذاق نہ بناوے یتیمہ نال مسکینہ نال میرے نبی بڑا پیار کی تھا او بیلا یاد ہے نا عید دا دن سی تے نبی پاک حضرت امام حسین اپنے موڑے تے چوکے مدینے دی گلی چ جا رہے عید دی نماز پڑھن واسطے نواز رسول صلی اللہ علیہ وسلم نانا جان دے کندیاں تے بیٹھے تے گلی مدینے دی تے اتے چل دا مدینے والا مدینے دی گلی وچ مدینے والا آپ ہی پہ جاوے تے جنتی نوجوانہ دے سردار حضرت امام حسین پاک نانے دے کندے تے بیٹھے تے نبی پاک جدو مدینے دی گلی چاہے نا تے میرے نبی دیکھا کہ بچہ پہ روے
گوڑیاں چ سر دے کدے کندرا چ سر دے تے بچہ زارو قطار روندا پیا نبی کریم بچے دے قریب جا کے فرماتے نے بیٹا رونا ہے عید دا دن گھر جا تیری ماں اڈیک دی ہوے گی تیرا ابا اڈیک دا ہوے گا اب ویکھ نا سونے سونے کپڑے پا کے سارے بچے مسجد ول جا رہے تے تمہیں گھر جا تیرے مائی باپ اڈیک دے ہون گے تے بچے دی چیخ نکل گئی تے رو کے کہندا کملی والے کتھے جاواں رونا تے تا میرا ہویا جو کوئی نہیں میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم بچے نو پکڑے تے حضور سینے لایا سینے لا کے سرکار لے کے نہ گھر آئے تے حضرت اما عائشہ صدیقہ نو حضور فرماتے نے عائشہ جی سونیا فرمایا بچے نو غسل کرا نویں کپڑے پوا بچے غسل کر کے کپڑے پا لے نبی پاک پکڑ کے سینے لا لیا حضور فرماتے نے ماں تو رویا سا باپ تو رویا سا پترا آج تو بعد روی نہ میں محمد تیرا باپ عائشہ صدیقہ تیری ماں ہے باپ والا پیار باپ والا پیار میں دے مانگا ماں والا پیار تینو عائشہ صدیقہ دے گی اینا پیار نبی پاک یتیمہ نل کی تھے تے کدے عید دا دن آمیں نا تے آن گوان تو سو بھی تے میں بھی چاہتی مارے کریے یار کوئی یتیم تے نہیں کوئی مسکین تے نہیں اسی انہاں دا بھی خیال کریے اس بات سے صاحبو آج دی محفل پاک دا پیغام ہے یہ میسیج ہے یہ بیٹی آوے متھے بٹ نہیں پانا تیاں نہ پیار کرنا میرے نبی دی سنت ہے ماں باپ نہ پیار کرنا میرے نبی دے فرمان دے مطابق پھر اللہ بھی راضی کہ اللہ دا رسول بھی راضی تو ہمسایہ دا خیال کرنا یتیمہ دا مسکینہ دا خیال کرنا اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے صدا و صدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ جتے ہندے غریباں دا لو جی اے نہیں ٹال دے تو سبحان اللہ فرماؤ بھائی میں آکھیا سی میں ادھے گھنٹے چ مکا دینا ہے چونکہ میں گھر دا بندہ انہاں پھر بھی پورا گھنٹہ کرا لیا ہے تو لو بھائی میں او صدا لانا چاہنا جیڑی میرے سائیں لجپال میں نو سکھائی ہے ساڈے پیر خانے سانو سبق یہ ملیا کہ جدا کھائیے او دا بولو بولو جدا کھائیے او دا جدا کھائیے او دا اسی کھاندے بھی مصطفیٰ دا تے گاندے بھی مصطفیٰ دا لوگ ویکھو دی سنیاں نو کی ہو گیا لیکن سنیاں نو کچھ نہیں ہویا ساڈا لنگر مدینے ہوندا ہے تے پھر اسی مدینے والے دے گیت نہ گائیے تے کی کریے تے کون ہے دیوالی دے بوئے دی خیر مانگ کے کہنے صدا و صدا ربے تیرا تبارا یا ساری تقریر تساں اپنی مرضی نال سنیے یہ شیر تساں میری مرضی دے نال ہاتھ بلند کر کے پڑھو تے میں راضی ہو جاواں گا صدا و صدا ربے تیرا تبارا یا رسول اللہ جتے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت دے کسے نو ہے عبادت دے اسسیانو صرف تیرا سہارا یا رسول اللہ سہارا یا تیرے ٹکڑوں پہ پلے خیر کی ٹھوکر پہ نہ ڈال جھنڈیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا سہارا یا رسول اللہ علم نشدہ دا سینہ نور پاندیاں لکھ تھارا ساڑی تھار مدینہ سہارا یا رسول اللہ سہارا یا لبئی ایتھے آنا اچھا لو بھی توجہ فرماؤ اعلان سنو 17 دسمبر بروز جمعہ
17 دسمبر بروز اتوار بعد نماز عشاء بالکل بھگوان پورے دی بیک سائڈ تے پرانی عیدگاہ محلہ پرانی عیدگاہ بھائی محمد اللہ رکھا حاجی اللہ رکھا عرف بلو بھائی انہاں دی رہائش گاہ تے عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم منعقد کی تھی گئی ہے، جس دے اندر ملک پاکستان دے نامور نعت خواں بھائی محمد اعظم قادری صاحب وہ بھی اپنی حاضری پیش کریں گے اور خطاب واسطے بندہ فقیر محمد عاقب علی نقشبندی حاضر ہوگے گا۔ تمامی احباب نو دعوت ہے اس محفل پاک دے اندر بھی شرکت کرے آرے ہن کھڑے ہو جاؤ، ایک شیر میں شیرے دا پڑھ کے او دو بعد سلام پڑھ کے پھر اصل دعا کرنی ہے۔ یہ چونکہ ہر سال یہ شیرہ پڑھیا جاندہ ہے، ہن سارے کھڑے ہو جاؤ، شیرے دے نال ہی سلام پڑھیں گے، پھر او دو بعد دعا سلام پڑھیں گے۔ خطیب اہل سنت، سرمایہ اہل سنت، نادش اہل سنت، بلبل اہل سنت حضرت علامہ مولانا عبد الرحمن نقشبندی صاحب دامت برکاتہ العالیہ عزیزان گرامی قدر میراج علی رات میرے نبی دی سواری لا مکانہ والے جا رہی جنت سجی تے ہورا سجیاں تے ہورا دی سردار نے ساریاں ہورا نو کیتا کٹھیاں تے کٹھیا کر کے کہنی ہے کمری والے آقا میراج تے آ رہے، چلو سرکار دا استقبال کریے نالے حضور دے سیرے پڑھیے تے ہورا دی سردار ساریاں ہورا نو لے کے کہنی آؤ ساریاں ہورا دی نبی دار عالمین سیرا گائیے، آؤ ساریاں ہورا دی نبی دار عالمین سیرا گائیے، اتو رات معراج دیئے کملی بنے دی زیارت پائیے، آنا رب دا آج مہمان سیو فل نبیاں دا سلطان سیو نہیں آنا رب دا آج مہمان سیو فل نبیاں دا سلطان سیو اونو ستے رب رہے مان سیو چلو کرن سلامی جائیے، آؤ ساریاں ہورانی نبی دار عالمین سیرا گائیے، اللہ پاک نے عرش سجائے نے دار جنت دیکھلوائے نے، آج عرش احمد آئے نے آج جو منگیے سو پائیے، آؤ ساریاں ہورانی نبی دار عالمین سیرا گائیے، رب ستیا سنوڑے کن کن کے چلو ست رکھ لو یہ رامن کے، رب ستیا سنوڑے کن کن کے چلو ست رکھ لو یہ رامن کے، اودا استقبال کرو چل کے بڑی شان دے نال لے آئیے، آؤ ساریاں ہورانی نبی دار عالمین سیرا گائیے، او آج اسوار پورا کیے او دے سیر تے تاج لالا کیے، او آج اسوار پورا کیے او دے سیر تے تاج لالا کیے، او حوضے کوثر دا ساقیے نیو حوضے کوثر دا ساقیے، چلو چل کے پیاس بجھائیے، آؤ ساریاں ہورانی نبی دار عالمین سیرا گائیے۔ سلام حضرت